حضور شيخ الإسلام والمسلمين حضرت خاجة محمد قمر الدين سیالوی رضي الله تعالى عنه آپ دے مرید آئے کبوتر قتل ہو گیا جنہ قتل کی تے انہوں پانسی دا یادر ہو گیا جنہ پہلے پانسی دا حکم ہویا انہیں کدھی کسے گلی کدھی کسے بزار کدھی کسے دیرے کدھی کسے دے کول جا رہے ہیں کسے طریقے ساڈا پتر بچ جائے جدو کدھر ایک ٹونا لگا ایک بندہ کہن لگا او جے پتر بچانے پھر سیال شریف قبرو تیر کل کر جاؤ سیال شریف قبرو تیر سیال بھی دے کول چلے جاؤ ادھر چلے جاؤ او ناگر کہہ دیتا تواڈی گل بن جائے گی ہن ادھر ہی اٹھے سارا خاندان آپ دے قدماں تے جا گیا آپ نے فرمایا کدھر آئے ہو آکھیا حضور سانو پتہ لگا حضور او جڑا بندہ ہے آپ دا مرید ہے حضور اس طرح معاملہ ہو گیا ہن بچہ پھانسی دے حکم دے مطابق اونوں پھانسی مل جائے گی حضور آپ دی خدمت تے چرزے تسی کوئی لج پالی فرما دیو آپ نے فرمایا چپ کر جاؤ اے سانو دنیا غریب نواز کہندی آؤ سانو دنیا غریب نواز کہندی ہے حضرت خواجہ قمر الدین سیالوی آپ انہاں دے نال چل پئے چلدیاں چلدیاں جدوں انہاں دے دروازے تے گئے آپ نے جا کے دستک دیتی دروازہ کھلیا آپ نو جڑے ویلے مرید نے ویکھیا میرا پیر آ گیا ہے سیال شریف دا تاجدار آ گیا ہے پوچھ کے ویکھو مریداں نو جدوں پیر دروازے تے آ جائے خوشی دا ٹھکانہ نہیں رہندا انہیں جلدی جلدی دروازہ کھولیا پیچھے ویکھیا پتر دے قاتل نے انہیں اج کر کے پاوا کھولیا انہاں نو سینے دے نال لایا انہاں کے لگدا پہچانیاں نہیں او سچ نا نا اے گل نہ کرو تسی میرے پتر دے قاتل ہو تانو بھول کیویں سکنا انہاں کیا پھر سینے نال کیوں پیا لانا ہے او سچیا تواڈی وجہ تو نہیں میں تے شیخ الاسلام دا چہرہ پیا وے کیا میں تانوں نہیں میں تے اپنا پیر پیا ویکھنا اندر بیٹھ گئے حضور شیخ الاسلام ہو سکے سائیں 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 نو حکم فرمان دے میں حاضر ہو جاندا آپ نے ایڈی لج پالی فرمائی آپ نے فرمایا گل سن یار میں تد آیا مینوں پتہ لگا کہ انہاں کولو تیرا پتر قتل ہو گیا جی سائیں سائیں آپ نے فرمایا یار اگر میں آکھا انہاں نو معافی دے دے کی رات ہے کہ سائیں ایک شرط ہے جنہ اے ویخ جنہ ہو سن تک کیا سیال شریف دے تاجدار دا حضور شیخ الاسلام آپ نے فرمایا معافی دے دے او سا کہ کی ایک شرط ہے آپ نے فرمایا کیڑی اٹھے بابا جی اندر ٹر گیا جڑا نسبت والے تو تڑپے گا اندر گیا جا کے اپنے باقی پتراں نو ملایا چھوڑا پھڑ لیا لے آ کے ٹیبل تے رکھیا آپ نے فرمایا کیا او سا کہ سائیں شرط ہے جی آپ نے فرمایا کی او سا کہ جی انہاں نو کبو میرے پتر مار دیو انہاں نو کبو ایک ایک کر کے میرے پتر ہے مار دے رہے میرا پیر میرے دروازے تے آندا رہے میں انہاں نو معافی دیندا رہاں گا